پیار نبی نال کرن دے دے پیچھے سبحان اللہ بی بی رابے مسری ویندی میرا ہاتھ تے ایک بندہ پیچھے تو بی بی فرمایا کا خیر ہے کیوں آندا پیچھے اون تے میں کو محبت دے نال عشق دے نال میں شادی کرن نال نکاح کرن تو نہ ملو ہر پیدا پا دی جاوے بی بی کا بچہ کیا ہن کے بس تیرے ورگی سونی کہنی میرے دل وچ تو جناب سما گئی میں کو دل میرے دل کو تو بھا گئی اس واسطے مہربانی کر نکاح کر بی بی فرمایا اچھا میرا حسن تے دل وچ نبی دی محبت اگر نبی دی محبت تے جا بیٹھے پر